گھراں دا کی ہن ماحول ہو گیا ساڈیاں دا۔ ہاں جی۔ کہ اول تے بیویاں رات نوں سوندیاں نہیں، رات دے 11، 12 وج جاندے نیں۔ وج جاندے نیں۔ 5-5 لکھ دے موبائل نیں ہر گھر دے وچ۔ ہاں۔ بیبیاں باہر نکلدیاں، دو موبائل اوہدا، اک پرس چ ہوندا، اک ہتھ چ ہوندا۔ ہاں۔ تے سدا نہ باغ بلبل بولے۔ سبحان اللہ۔ تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ ماشاءاللہ۔ نہیں تے پچھانہہ موڑ لینا۔ ایتھوں سا بہتا بہتا سین آؤندا پیا۔ بہہ کے، بہہ کے۔ ہاں، ایتھے ٹھیک ای؟ ہاں، میرے ول نوں رکھنا تھوڑا جیہا انج، ٹھیک آ ہن؟ کی تیرا خیال پٹھے کٹدا وچ آواں وچ میں؟ سدھی گل نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی، دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں۔ ہاں۔ ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں، امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب پٹھے شٹھے وڈھن آ گئے آں اسی صبح صبح، ماشاءاللہ۔ ہرے بھرے پٹھے اپنے مجھاں واسطے۔ ٹھیک ہے دوستو۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا ہے۔ ٹھیک ہے دوستو، ساریاں ویوراں نوں انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ اوہ مکمل ویکھیا کرو ساڈی۔ تے جیہڑے وی دوست ساڈے چینل تے اج نویں نیں نا، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے، تہاڈے تک اوہدا نوٹیفکیشن آئے، آسانی نال ویڈیو پہنچے۔ تے ویڈیو مکمل ویکھنی ہے ساڈی۔ انشاءاللہ اج دی ویڈیو چ بہت زیادہ مزہ آنا ہے۔ صحیح۔ ٹھیک ہے دوستو۔ بے شک۔ تے لو فیر ولاگ ویکھو ساڈا تے اج انجوائے کرو۔ ٹھیک ہے جی، باقی گلاں نال نال ہون گیاں انشاءاللہ تعالیٰ تہاڈے نال۔ تے ہن پٹھے شٹھے اسی وڈھ لئیے جلدی جلدی، کیونکہ دھپ بڑی چڑھ رہی جے، بے شک۔ بعد چ ہو جانی جے گرمی۔ ٹھیک ہے سجنو، بیلیو، مترو میریو۔ بے شک۔ بیل وی نال نہیں لگدی پٹھیاں نوں۔ ایہہ سوہنے دا صدقہ، سوہنے دا لنگر ہی ہے۔ پیو، سوہنے دا لنگر ہی پیو۔ مولوی صاحب۔ ایہنے نہیں پینا۔ چلدا یار، دُدھ پی لے۔ ٹھنڈا ہی۔ داتا حضور دا لنگر، سوہنے دا لنگر۔ لنگر جاری ہے سرکار۔ لنگر جاری ہے جی، رات دن جدوں کوئی مرضی آئے، راتی 12 وجے آئے، اودوں وی لنگر ملے گا انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال، سوہنے دا صدقہ۔ ایہو ہی جے بیٹا۔ اے لو جی، بسم اللہ کرو۔ ایہہ وی نہیں پہلاں ٹھیک۔ او کدھر گیا بھائی؟ بھائی صاحب، ایہہ گلاس تسی پینا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ او بیٹا ٹھیک جے چھوٹا؟ ایسے طرح ہی بس چلدا پیا نظام، شکر اللہ۔ دوائی شوائی۔ سارے۔ لکھ چیزاں ہون، دُدھ ورگی چیز کوئی۔ ایہہ چ 5 من پانی پا دیو، فیر وی دُدھ ہی کر کے ویکھ۔ نور تے ہویا۔ دُدھ چ مکمل غذا ہے، مکمل غذا۔ اک شہد، ہاں جی، تے اک دُدھ۔ ہاں۔ ہر وٹامن دُدھ۔ ایہناں دا منہ اتھاں نوں ہوندا۔ مکمل غذا ہے دُدھ۔ ایدھر ویکھو، ایہدا شہد دا وی منہ ایوں ہوندا۔ ہاں جی، تے دُدھ دا وی منہ ایوں۔ دُدھ دا وی منہ ویکھ لو، تھناں چوں وگدا، جنوں تسی چھیڑو گے تے دُدھ وگے گا نہیں۔ ایہہ ہون والی گل جے ہے یار۔ تے شہد دا وی منہ تھلے نوں ہوندا۔ جنرل نالج دی گل ہے۔ شہد دا منہ وی تھلے نوں ہوندا، جنوں چھیڑو نا، شہد وگے گا نہیں۔ ہاں۔ جی۔ مالک دا کرم آ جی۔ سجا تھلے نہیں۔ مئیاں کھاندیاں کی نیں؟ پٹھے کھاندیاں نیں۔ مالک دُدھ پیدا کردا۔ مکھیاں پھلاں تے بہندیاں نیں، مالک شہد پیدا کردا۔ ایہہ درود پاک دی برکت آ۔ مئی گہرا پانی پیوے۔ آپ چل کے ایدھر نوں آ سا۔ اچھا۔ ویکھ لو، ایہہ بچے پانی پیندے نیں ککڑیاں دے۔ ہاں جی۔ ککڑی پانی پیوے تے پی کے نا گھٹ تے تاں نوں اللہ دا لکھ شکر کردی اے۔ جا پا کے ویکھ لو پانی اگے، ہر بچہ اللہ دا شکر، تاں نوں منہ کر کے اللہ دا لکھ شکر کرے گی۔ ہاں جی۔ تے بندہ تے پیندا نا ایتھے تے ڈکار مار کے فیر آہندا، شکر الحمدللہ کوئی بندہ۔ ہاں، کوئی بندہ، سارے نہیں۔ سارے نہیں۔ تے جاؤ جانوراں نوں پانی پاؤ اوتھے، میں ہن کولی پا دینا، جے اک جانور وی آؤں پانی پیوے گا تے تاں دسیو۔ صحیح گل۔ السلام علیکم۔ تے کم چنگے کریا کرو۔ ہاں جی۔ دعوت دیا کرو، گھر دیاں نوں دعوت دیا کرو کہ اٹھو سویرے نماز پڑھو۔ ہاں جی۔ ایہہ تہانوں کل پکڑ ہونی آ۔ صحیح گل اے، صحیح۔ ایہہ نہ کہ ستے دے نیں، ستے رہن دے، راہ جاندے پئے، نہ پڑھے کوئی۔ اوہنوں آ یار نماز پڑھیے۔ دعوت دیو۔ دعوت دیا کرو۔ ایہہ نہیں کہ بسترے چک کے جاؤ تے فیر ماں پیو نوں چھڈ جاؤ گھر۔ ایہہ کم نہیں کرنا۔ ماں جے 100 ولی اک پاسے ہوئے، ہاں جی۔ 100 ولی اک پاسے ہوئے تے ماں پیو اک پاسے ہوئے، ماں پیو دی دعا پہلے قبول ہوندی اے تے لگدی آ۔ سب توں پہلے۔ تے کئی بندے جیہڑے نیں، اوہ ماں پیو گھر تڑفدا رہندا تے اوہ آپ باہر چل جاندے نیں، بسترے چک کے باہر نکل۔ ہیں؟ پیراں نوں چک لیا۔ ہاں جی۔ چل گئے۔ جماعت نال چل گئے۔ آ، بسترے چک لئے۔ میں چلہ لان ڈیا، ماں گھر ترسدی پئی آ، روندی پئی آ۔ ہاں جی، گل۔ ٹھیک آ؟ تسیں اپنے ماں پیو دی خدمت کرو، بغیر پیسے توں تہاڈا حج۔ ہاں جی۔ بغیر پیسے توں قبول والا۔ اوہ بھاویں ہونا کہ نہیں۔ حج اکبر دا ثواب۔ اوہ بھاویں تہاڈا قبول ہوئے نہ ہوئے، ایہہ تہاڈا روز سویرے کسے نے آکھیا نا کنی واری، اوہنے آکھیا 100 واری ویکھے گا، 100 حج دا ثواب۔ ہاں۔ اوتھے تے اک واری آنا سال پچھوں پیسے لا کے، تے فیر اوتھے جا کے پتا کی کرنا؟ ویڈیو نال کھڑنی آ، ہاں، دکھلاوا لوکاں نوں۔ تے گھر پچھنا کتھے آ میں، اوہ اللہ نوں تے چھڈ جاندے نیں اوہ۔ ہاں۔ اوہ حج نہیں ہوندا اوہناں دا، نہ اوہناں دا عمرہ ہوندا، نال اوہ عمرہ کردے نیں، نال اوہ آ سکے کہ ویڈیو لائی ہوئی آ۔ اوہدا دل تے ہوئے اوتھے ہی، اوہدا دل تے پچھے چھڈ گیا دل تے۔ جیاں دے وچ۔ صحیح گل۔ اوہنوں جیاں دا تے پتا ہی نہیں ہونا چاہیدا۔ نہ جی نہ۔ تے ساڈے لوکی کردے نیں، وڈا جیہا ٹچ موبائل لیندے نیں، پہلے جا کے اوتھے کھولدے نیں کہ اسیں حرم پاک چ پہنچ گئے آں جی۔ ہاں۔ آہ ویکھ لو ہن۔ فیر اوہناں ویڈیو چاڑھنیاں نیں جی۔ پیسے والے بندے دی گل آ نا۔ اسیں تے وادھے تے وادھ آ۔ ایہہ وی نال ویکھ لو، جیہڑا نا دیہاڑی ڈنگ چ پیسے دیندا، اوہ پیسے نہیں دیندا۔ آہو۔ سویرے شام نوں اوہ پیسے نہیں جے دیندا۔ جیہڑا گالاں کھائے گا، اوہ پیسے نہیں جے دیندا۔ کسماں جیہڑا چکے گا، اوہ پیسے نہیں جے دیندا۔ ہاں جی۔ اوہ صرف مطمئن کردا بندے نوں۔ جیہڑا بندہ تہانوں آہندا نا، شکر الحمدللہ تینوں میں روپئیے بئی پہنچاواں گا انشاءاللہ تعالیٰ۔ اللہ دے حکم نال تینوں میں پیسے پہنچاواں گا، 15 دناں نوں، مہینے نوں، سمجھو کہ ایہہ پیسے بوجھے وچ نیں۔ جیہڑا بندہ آہندا نا، اوہ یار بھیج دینا۔ آ بس آ جاندے نیں۔ مال بھیج دے، بھیج دینے پیسے۔ آ گئے سمجھو۔ آ گئے، اوہ پیسے نہیں دیندا۔ صحیح۔ جنے دا مال دینا، اوہنے پھیرے مار مار تے مڑ کہندا، یار تیرا مال ہی نہیں چنگا تے۔ ہاں، مینوں تاں کسر لگ گئی اے۔ میں تے دینا جتھے اوتھوں واپس آ گیا۔ تیرا مال، جے پیسے لے لو گے نا، بلے، مال تیرا بہت ٹاپ the مال، بہت چنگا مال۔ اسیں مجھ کسے نوں دے لینے آں، پیسے لے لینے آں نا، ہاں جی۔ تے مجھ سونے دی، جدوں ادھار ہو گیا نا، یار، تہاڈے گھر بالٹی بھر کے ددھ دی دتی اے دو ڈنگ، ساڈے گھر تے آن سونا وی مٹی کر فیر چھڈدے۔ نقص نکلن لگ پینے۔ نقص۔ تے اسیں آہنے آں، بھا کرایہ آن جان دا لے لے، تے ساڈے مجھ بھیج دے، تے ایہہ لے اپنے روپئیے لے لے۔ اوہ لے کے چل جاندا گھر نوں، ساڈے کول مجھ آؤندی اے، 10,000 فیر ودھ وک جاندی اے۔ کیوں نیتاں بندے دیاں ہری دیاں نیں۔ ہاں جی۔ ایہہ جنے دانے ہن ہوندے نیں، ہن اک گھر دے، اینے سارے پنڈ دے دانے نہیں ہوندے رہے۔ تے لوکی مال نوں وی دیندے ہاں، ڈھگیاں نوں وی آٹا گن گن کے دیندے ہاں، تے جی وی کھاندے آ، کسے کم نہیں ہوندے۔ ہن جیہڑا مرضی سکا بھرا کول 500 من، 1000 من کنک ہوندی آ، اوہنے ساڈے کول ہے ہی ککھ نہیں، رہیا ہی ککھ نہیں ساڈا۔ ہوئی نہیں تے۔ اسیں تے قرضاؤ ہی بڑے ہو گئے آں۔ ہاں، ناشکرے۔ تے اودوں لوکی کسے نوں روٹی ٹکر وی کھوالدے رہے نیں تے لوکی کم وی آؤندے رہے نیں، دانے دا من وی کسے نوں دے ہٹدے رہے نیں۔ ہن جا چل جا، ہن آہندے نیں، یارا ساڈے کول تے رہیا ہی ککھ نہیں، ساڈی اک لت ہے ہی نہیں۔ کروڑاں روپئیے نیں بندیاں کول، تے پہلے بزرگ کول 12-13 روپئیے ہوندے نیں، پھل پھل کے بہندے رہے نیں۔ تے یار پیسے، جدوں لوکی جتیاں منگ کے وی لیندے رہے نیں، چادراں منگ کے لیندے رہے نیں، کپڑے منگ کے لینے، یار دئیں میں جانا وانڈھے۔ آ کے فیر دے آنے۔ فیر دے آنے۔ تے ہن ویکھ لے، اک اک گھر ٹرالی ٹرالی کپڑے نیں، جتیاں ٹرالی ٹرالی نیں اک اک گھر دے وچ۔ تے بڈھیاں نوں پچھ کے ویکھ لے، آہندیاں ساڈا ہے ہی کجھ نہیں۔ ایہہ ہن عید آ گئی آ، عید لنگھنی آ، مڑ کے کسے دا ویاہ ہوئے نا، آکھنا، اوئے اوہ کپڑے تے کے پائے ہن۔ اوہ تے پائے ہن میں۔ اوہ تے پائے نے سوٹ جیہڑا پایا۔ ہولی مہندی والے وکھرے۔ ہاں۔ برات والے۔ جیہڑے دین کنیاں والے وکھرے، برات والے وکھرے، ولیمے والے وکھرے۔ ہاں جی۔ کم کیہڑے کیہڑے ہونے نیں؟ بندہ تے بڈھی تے بھاویں اینی رجی دی ہوئے نا، اوہ آہندی اے، میں تیرا اتریا ویکھیا ای ککھ۔ بھکھی آں۔ ساری دیر ٹریا ای بھراواں جو آ۔ ہاں جی، گل۔ مولوی آ گیا، مولوی آ گیا۔ ہاں؟ ٹھیک اے۔ تے بندہ فیر ٹھاہ نوں منہ کردا تھلے نوں۔ مولوی صاحب، ہور پیو دو سوڈا جناب۔ مہربانی جناب۔ تسیں بھائی پیو جناب۔ تے دعا کریا کرو، گھروں جمے نہ کوئی تے باہروں کوئی آئے نہ۔ بڈھیاں دیاں وی نسلاں ہوندیاں نیں بڑیاں۔ لو جی، حاجی صاحب دیاں گلاں سنیاں نا تسیں جناب، جنرل نالج دیاں گلاں، پرانیاں گلاں۔ کیوں جی حاجی صاحب؟ تے حقیقت گلاں کہ۔ حقیقت جیہڑے کہ دنیا آہ منڈے ہون والے جیہڑے نیں، ایہہ نکا لان چل جاندے، آؤندے ای پکھے تھلے بہندے۔ اسیں اودوں ہل واہندے نیں، رات ہل واہنے، کھوہ واہنے، ایہہ ہتھاں چ چانڈیاں پینیاں، ساڈی جرأت نہیں سی آن کے آکھن دی کہ اسیں تھک گئے۔ تھک گئے آں۔ ہن ایتھے چودھری دھاراں کڈھ لینا۔ تے تھک جاندے۔ لم لے، آواز مارو، اوئے ابا توں چپ کر، توں چل گھر نوں۔ تسیں نماز پڑھو تے تسیں آپ پڑھنی نہیں۔ ہاں۔ تسیں پڑھ لئی تے ساڈی ہوئی۔ آہو۔ ہن نماز تے ایہناں دی جوانی والے دی۔ جدوں بندہ بڈھا تے گوڈیاں تے رہندا، اودوں نہیں، چل ابا مسیتے۔ ہاں؟ صحیح گل۔ نماز تے جوانی والے دی۔ ہاں۔ تے جدوں ہوندا بندہ بڈھا، اوہ وضو کردا، اوہ جدوں جاندا سجدے، اک واری کھنگدا، نال ای اوہدے ہوا سر جاندی آ، اوہدا وضو ٹٹ جاندا، چاہے پیشاب دا قطرہ ڈگ پیا۔ اوہ اوہناں نے نماز فیر کاہدی پڑھنی آ؟ صحیح گل۔ نماز ایس عمر دی، ہاں۔ جدوں 20، 25، 18 سالاں دا ہوئے منڈا، اوہ نماز پڑھے، ہاں۔ اللہ نوں یاد کرے جوانی وارے وچ۔ صحیح گل۔ تے بڈھیاں ہو کے بابے نوں مسیتے گھل چھڈے، چل بابا توں مسیتے چل جا، ہن تینوں نہیں پتا لگدا کس گل دا۔ ہاں جی، گل۔ تیرا دماغ نہیں کم کردا۔ ہاں جی، آ مولوی صاحب، تسیں کوئی گل کرو جناب۔ اسیں بس سننیاں نیں یار ایہناں دیاں۔ اچھا جی۔ ہاں، سنن آئے۔ بڑی گل۔ بابا ویہلا۔ ہاں۔ بابا آ نیانے نوں چیز لیا، توں ویہلا۔ ہاں، میں تے گھر ویہلا۔ ہاں۔ تے کم سو کرنا۔ سویرے چودھری سبزی توڑ کے دتی ایہناں نوں، پہلے گنڈھے پٹے۔ ہاں۔ ہیں؟ فیر مڑ کے ٹماٹر توڑے، مرچاں توڑیاں، فیر مڑ کے بھنڈیاں توڑیاں۔ سبزی تازہ سویرے پکا کے فیر ہاں کھادی، کوئی دو چؤں بندیاں نے بہہ کے لنگر کھادا۔ بڑا مزہ آیا۔ تے جے دکان تے جاندے، تے کنے اس ویلے دکان کھولنی تے کنے بھنڈیاں لیانیاں تے کنے کٹنیاں تے نالے ہورے کدن دیاں؟ کدن دیاں، نال سپرے آلیاں۔ ہاں۔ چودھری تازی سبزی بوہے دے اگے۔ ہاں۔ کدواں دیاں ولّاں لگیاں، کدو توڑے نیں اوہ 3 کلو۔ تے بڑا مزہ آیا سبزی دا۔ موجاں لگی نیں۔ موجاں لگی نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اللہ خیر کرے۔ تے جس ویکھو فیر کٹا تسیں وی۔ جیہڑی گڈی چ تیل نہ پائیے، تیل نہ پائیے، اوہ گڈی نہیں چلدی۔ تے خوراک کسے نوں دئیے نا، ہاں۔ تے فیر اوہ جوان کر دیندی اے۔ ہاں جی۔ تے کھایا پیا کرو، جوڑ کے کتھے کرنا؟ ہاں۔ آ مر گیا تے مڑ کے کوئی گل نہیں۔ اوہنوں آہندے چھیتی ایہنوں پتر، پتر سکے ہتھ نہیں لاندے میت نوں۔ نہیں لاندے۔ آہندے نیں اوہ بندہ سدو تے نوال چھڈے۔ ہاں۔ تے فیر مٹی پان لگے نا، آپ اوہ سوہل تے کھلو رہندے نیں۔ صحیح۔ آہ چھیتی چھیتی روٹی کھوال دیو بندیاں نوں، اوہناں نوں روٹی کھوالو۔ ہاں۔ اسیں چکن لگے آں تے تسیں بڈھیاں نوں فٹافٹ فارغ کریو۔ ہاں۔ اللہ، اس گھروں 3 دن روٹی نہیں کھانی جائز، اس گھر چوں پانی پینا نہیں جائز۔ ہاں۔ ساڈے بریانی چنگی بناندے نیں۔ ہاں۔ بڈھیاں فیر دوالے ہو کے بہہ رہندیاں نیں۔ ہاں۔ میت تے جو اوتھے ہوندی اے تے بھانڈے ڈیہہ پیندے سدھے کرن۔ منڈے نال ہو کے سوہریاں نوں پروٹوکول۔ ایہہ نہیں آکھدے، چلو یار تسیں جنازہ پڑھو، روٹی کھوال لاں گے۔ ہاں۔ روٹی کھاندے ایڈے ایڈے ہوئے آں۔ چودھری صاحب، میت اوتھے ہوندی آ، بھاویں ہکارے دی موت آ، جوان آ، ایکسیڈنٹ نال مریا چاہے ایس طرح مریا، مرنا تے ہے ای آ۔ اونج ساڈے جیہڑے نا ایہہ لوکی ایڈے پچھانہہ ہٹ گئے نیں تے روٹی رج کے کھا لیندے نیں مرن والے گھروں۔ ہاں۔ بڈھیاں وی چاپڑاں مار کے تسلی نال۔ نال نیانے کھڑے ہوندے نیں تے فیر نال نال جڑ جڑ کے روٹی ہے نا، اوہ ایہہ دفنایا تاں نہیں ہوندا بندہ۔ ہاں۔ روٹی ایہناں نے پہلے ای کھانی۔ روٹی کھا کے ایہہ آکھنا لون ودھ پا چھڈدا ای وچ۔ ہاں۔ بوٹیاں نہیں پائیاں۔ بوٹیاں گھٹ کھائیں وچ۔ تے کئیاں دا ہے نا میرے کتے بوٹیاں ساریاں آ گئیاں۔ گھراں دا کی ہن ماحول ہو گیا ساڈیاں دا۔ ہاں جی۔ کہ اول تے بیویاں رات نوں سوندیاں نہیں، رات دے 11، 12 وج جاندے نیں۔ وج جاندے۔ ٹھیک اے؟ تے سویرے کسے the blood گھٹ جاندا، کسے دا وزن ہوندا۔ تے جی جے مسجد واسطے گراہی کرن چل جاؤ نا، کہندے اسیں تے ماڑے بنے آں۔ 5-5 لکھ دے موبائل نیں ہر گھر دے وچ۔ ہاں۔ بیبیاں باہر نکلدیاں، دو موبائل اوہدا، اک پرس چ ہوندا، اک ہتھ چ ہوندا۔ ہاں۔ اک ہتھ چ ہوندا، اک موبائل چ ہوندا۔ ٹھیک۔ جنے جی نیں دو دو موبائل نیں۔ آہو۔ موٹر سائیکل ہر گھر چ دو دو تن تن نیں۔ ہاں جی۔ تے آہندے نیں غریب۔ ٹھیک۔ ہاں۔ 1000 دا تیل ہر موٹر سائیکل چ پوانا، اسیں غریب۔ مسجد چ دین لگے غریب ہو جاندے نیں۔ جان لگے 250 روپیہ لا دئیے نا مہینے دا مولوی واسطے، کہندے یار ساڈے کول تے ہن پیسے ہے نہیں، فیر آویں۔ 3-3 مہینے یقین کر پھیرے مار جا، 3-3 مہینے۔ تے اک بوتل نہیں آؤندی 250 دی۔ تے میں کئی واری بندے نوں پتا کی آہنا، صحیح گل۔ اوئے آؤ چلیے، پنج چھ جنے اکٹھے ہو کے چلنے آں گھر۔ اوتھے نہیں، اوتھے آکھن گے لیاؤ پانی، لیاؤ پانی پیواں گے۔ مڑ کے آکھن گے چاہ بناؤ، کوئی بسکٹ لیاؤ۔ اوہ 1000-1500 روپے خرچ ہو جانا۔ تے دینا تے اوہناں 250 آ، چلو اگلی واری چھیتی نال آن کے دین گے سہی۔ اذان ہون ڈئی پئی آ تے ہن نماز پڑھیے، اللہ نوں یاد کریے تے ساریاں تے رب رحمت کرے، سوہنے دا صدقہ۔ بلبل بولے تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں، تے سدا نہ باغ بلبل بولے۔ سبحان اللہ۔ تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ ماشاءاللہ۔ لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے جی بھائی صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔